لو بھا، ٹکر گیا، بڑی گل آ وی ٹکر گیا۔ کی حال آ؟ صحت طبیعت دا سنا کداں؟ ہور سنا؟ آ گیا دکانے؟ بڑے چر بعد آیا، کوئی ہے نئیں بہن بوہن نوں؟ ہور سنا؟ ہاں جی، ٹھیک ٹھاک، ہور تسیں سناؤ؟ 36 چکر لا تے میں، پر توں کدی دکانے نئیں ٹکریا ہیگا۔ 36 یار توں لاؤندا اے اودوں جدوں میں نئیں ہوندا ایتھے، یا اودوں۔ او میں کدوں آیا، توں ہوندا ای نئیں گا، اپنے شاگرد چھڈ جاندا جھوٹ سناؤن نوں ایتھے، بس او جھوٹ سناؤندے آ۔ شاگرد تے میرے سینئر وا، اوہناں کدی جھوٹ اج تک نئیں بولیا۔ تینوں اوہنے حساب نال۔ اچھا، میری استری لیا، کی کیتا استری دا؟ استری تہاڈی بھائی بنی پئی اے، بس چیک کرن والی اے۔ چیک کرن والی استری؟ ہتھ پھیرنا تے بس تہانوں دے دینی۔ بولٹ بولٹ چیک کرن والے آ، استری تہاڈی تیار اے۔ تیار آ؟ اوہنوں کی میک اپ کردا؟ تیار آ تے لیا دے، میں جاواں، اوہ استری ہن گھر دے منگن ڈئے آ۔ کوئی مسئلہ نئیں، تیار پئی اے تہاڈی، دینا وی، اوہ نئیں مسئلہ ہیگا۔ استری تسیں لے جاؤ۔ او دیو تے سہی، استری لیاؤ، استری بھائی۔ راہ چھڈ دواں، کم جیہڑا کرن والا وا جی، مینوں دسو۔ او بھائی، کم اوہ وی کرن والا ای آ، اوہ کیہڑا توں کیتا وا؟ نئیں نئیں، استری تیار آ جی بس۔ او تیار آ، توں اوہنوں کپڑے پا تے آ؟ تیار آ، جے تیار آ تے دے، جاواں میں۔ ہاں جی، آہ کم کر لینا، تہاڈی استری بالکل تیار پئی اے جی، کوئی مسئلہ نئیں ایڈا۔ او تیار آ نا تے اوہ دے، اوہ مینوں لگدا ویچ تی۔ نئیں نئیں جی، ویچی نئیں، استری تہاڈی بالکل تیار۔ ویچ تی آ، مینوں گھر دے کہندے توں ویچ کے کھا گیا وا تے مینوں استری دے، 6 مہینے ہو گئے دتی نوں، تے اوہ توں دے دے۔ توں کل دا کہیا سی تے کل نئیں تیری آئی ہلے تائیں۔ کل تسیں 36 دناں بعد ای تسیں پہنچنے آ۔ کل دا میں تے روز ایتھے ہوندا، شاگرد دکان تے ہوندے آ میرے۔ اوہ توں وسو آ تے جھوٹ سناؤن نوں رکھے آ شاگرد کیہڑے تیرے آ؟ پرے کتے جانا ہوندا کم کاج دے اتے، اوہ نئیں مسئلہ، گھراں چ جانا پیندا وا، نکلنا پیندا باہر جی۔ باقی کوئی مسئلہ، استری تہانوں دے دیندے آں۔ اک پکھا تینوں دے تا وا، اوہ وی توں رکھ کے کھا ای گیا، اوہ پتا نئیں اوہ دینا وی اے نئیں، 6 مہینے ہو گئے اوہ تینوں۔ اوہ توں پکھا تہاڈا تیار ای پیا جی بس۔ اوہ تیار آ، اوہنوں توں کی رنگ کرتا، پتا تے لگے ہے کتھے آ پکھا، توں دے دے۔ چیک کر کے تہانوں دے دینا۔ اچھا، استری تے لیا، ویکھیے اوہدا کی تیار آ، کداں کرتی استری۔ بالکل تیار پئی اے جی۔ اوہ تیار، اوہنوں توں کی کرتا بھائی؟ اوہنوں توں کپڑے پا تے آ، میک اپ کرتا، اوہدا کیہڑی تیار؟ چیک کرنی تے دے دینی۔ چیک کرن والی بس، ویسے تیار پئی آ؟ بالکل تیار پئی اے۔ لیا تے سہی استری، پتا تے لگے تیار آ اوہ، کنی کو تیار آ، دے مینوں، میں جاواں۔ ہن تے گوانڈھیاں ولوں استری لین جائیے تے اوہناں دا بوہا کھڑکائیے نا، اوہ پہلاں ایہہ نئیں پچھدے کیہنوں ملنا، پہلاں کہندے استری ہے نئیں۔ اینی تے اخیر کرتی محلے چ۔ او بھائی، استریاں منگ منگ کے گزارا کریدا وا۔ ہاں جی۔ تے اوہ دے سانوں استری، اسیں جائیے۔ استری بالکل تیار اے جی تہاڈی پئی۔ تھوڑا جیہا کم کرن والا، تہانوں استری دیندے آں۔ چل فیر دے دے۔ بس صبر کرو جی، منٹ دو کرو جی۔ او بھائی، دیو استری، میں بہت جلدی دے وچ۔ بھاجی بہہ جاؤ یار، لے کے جاؤ۔ استری دے یار، اوہ مینوں جلدی آ، میں اگے بہت چکر لا لیا۔ توں استری میری لگدا وی کتے کھا پی گیا واں ویچ وٹ کے، تے توں ہن دین نئیں ڈیا استری مینوں۔ بس جی، منٹ اک صبر کرو جی، انشاءاللہ۔ استری دے۔ تے اوہ میرے پکھے دا کی کیتا وا؟ ہاں جی؟ پکھے دا کی کیتا، پکھے دا؟ پکھا وی تہاڈا بالکل تیار اے جی، منگا دئیے؟ پکھا دیو یار، پکھا وی لے کے جانا۔ توں اودوں کہندا سی دوویں شیواں کٹھیاں لے جائیں، دوواں چوں کچھ وی نئیں دین ڈیا ہن توں۔ پکھا تہاڈا بالکل تیار اے جی پیا، لبھن والا وا۔ آ کھلا پیا، مینوں لگدا توں کھلارتا، ویچتا، ہور کسے نوں دے دو دتا وا پکھا۔ نئیں نئیں جی، پکھا بالکل تہاڈا تیار پیا، استری تہانوں میں دے دکھاؤنا۔ استری دے، کیہڑی تیار پئی اے نا، تیار کیتی اے تے دے، میں جاواں۔ استری میں چیک ای کرنی، تہاڈی بالکل تیار پئی اے۔ گھر پہ آہ کی کڈھی جان ڈیا واں؟ یار صبر تے کر، سامان استری۔ اوئے تے ایں لگن ڈیا کتے سبزی لے کے چلاں گھر توں۔ اوئے ایہہ میری استری آ؟ تہاڈی آ۔ ایہہ لگدا ست اٹھ کٹھیاں کرتیاں وا، کنیاں وا؟ جتھوں اک استری تہاڈی کول، تہانوں دسنا وی تیار پئی وا، چیک ای کرنی۔ اوئے اوہدی صرف تار تھوڑی جیہی سفارش کردی سی، توں ساری کھولتی پھڑ کے۔ رولا کی سی؟ او بھائی بس اوہنوں ایں کہندے نا، ایں کردی سی بس، ہور اوہنوں کوئی رولا نئیں۔ اوہدی تار بدلنی سی، توں ساری کھولتی پھڑ کے۔ دس کے تے میں اودوں کہیا وی میں آویں، گیڑا مار جائیں، مینوں دس کے جاویں۔ او میں روز دے چھ چکر لاؤنا، توں دکانے نئیں ہوندا، ہن میں تینوں اوتھے لبھدا پھردا پنڈ گھر۔ اسیں کتھے جانا ہوندا وا جی؟ اوئے توں کی کیتا استری دا؟ استری میری دا کی بنا تا توں؟ اوہدا آہ رولا سی، آہ تار سی، بس ایتھوں ماڑا جیہا کردی سی، ایتھوں کرنٹ پیا دو واری مینوں۔ ٹیپ کیتی آ جی اوہدے تے۔ او بہت کم کرتا، بڑا کم کرتا۔ میں کہیا توں ایہدا وی ویکھ تاں سہی کنا کم کرتا ایہدا۔ بالکل بس چیک کرنی اے۔ او تیار ایہدا کی، مینوں لگدا توں کھول لئی، ملنی نئیں آ رہی تینوں ہن۔ ساڈے کول الیکٹریشن تے ودھ کوئی نئیں نا ہیگا، اوہ مسئلہ اے۔ آہ ویکھو تہاڈے سامنے پمپ آئے پئے آ، اوہ بس پئے آ، جا نئیں نا رہے، بس کیہڑی شے لے کے کھوہ لینا، مڑ کے کتھے جاندی آ اوہ؟ نہ فیر توں ملیں، نہ اوہ لے کے جان، نہ اوہ تیرے کول ملنی آ۔ تہاڈا سڑ گیا وا کپیسٹر جیہا وچوں جیہڑا ہوندا۔ کپیسٹر؟ اوہ پینا کپیسٹر۔ ہور بیرنگ ٹھیک اے استری دے؟ بیرنگ بالکل ٹھیک آ، عین ٹھیک آ۔ اوہ تسیں 500 روپیہ دیو نا، اوہ پائیے آپاں، باقی حساب فیر کر لاں گے۔ اوہ 500 روپیہ تینوں پہلاں دواں استری دا۔ اوہدی تار نوں صرف رولا سیگا بھا، ایتھوں بھولا کرنٹ ماردی بس۔ اوہ توں ساری کھولتی پھڑ کے۔ سڑ گیا نا پرزا، تہانوں میں اگے وی دسیا سیگا، آہ کپیسٹر جیہڑا سڑ گیا وا۔ ایہہ سڑ گیا؟ ایہہ سڑ گیا وا۔ 500 روپیہ دواں تینوں۔ 500 دو نا پہلے، اوہ تے لیا کے پائیے۔ اچھا۔ تے باقی کم جیہڑا فیر بعد چ۔ 500 دے کے بعد چوں حساب کر داں گے۔ اچھا، ہن اینی کو لے کے گھر چل جاں میں؟ اینی کو جا کے توں ایتھے کی کولر چلاؤنا؟ نئیں، گھر لے جاں، گھر دیاں نوں میں کہہ دینا جا کے بئی استری ہولی ہولی آ رہی اے۔ آہو، تے باقی سامان مگر آ۔ تسیں دساں، جنی مہنگائی ہو گئی، لوکی تاں اگانہہ استریاں توں جان چھڈاؤن ڈئے آ۔ بڈھی نوں کہو، ویاہے ورے آ؟ ویاہے ورے آں۔ بچے ہیگے؟ بچے ہے وا ماشاءاللہ۔ کرنٹ تے نئیں پیا کسے نوں؟ او نئیں نئیں، کرنٹ نئیں، اللہ معاف کرے، بس مینوں ہی پیا، اے ہویا دو کو۔ ایہہ تاں فیر ایداں ہی آ، ہمت فین لے لو، اوہ گھر دئی جائیں۔ اچھا، ہن میں پکھی لواں تے سارے گھر دیاں نوں لے دا لے کے۔ ہاں، لے، بچے پچھن استری دا نا، لیاؤ دو 500 روپیہ، فیر ایہدی کریے۔ 500 روپیہ تینوں میں دے دینا۔ آہ ایتھے صرف ٹیپ لاؤنی سی توں بھورا، تے اوہ ساری کھلارتی پھڑ کے، لگدا تینوں ہن ملنی نئیں آ رہی، فٹ نئیں کرنی آ رہی۔ فٹ مینوں آؤندی آ جی، اسیں کر لاں گے۔ ایہہ پرزا سڑ گیا ایہدا وچوں، 500 روپیہ دیو نا۔ ایہہ تے تیاری۔ توں بھا ایہنوں ایداں ہی میل دے، میں اگے کسے نوں چیک کروا لینا، شہیدے کول چیک کروا لینا، اگوں صحیح کروا لینا میں۔ تے جیہڑی میری محنت آ؟ او تیری محنت کی، کھولن دی محنت آ گئی ساری۔ یار، کمال ہو گئی تیری اج۔ تسیں ایداں کریا کرو، اج کل مہنگائی بہت آ جی۔ اک مشورہ تہانوں دینا واں، جدوں تسیں گھروں گھر جاؤ نا، بڈھی نوں کہو پانی دے چھٹے مار کے اوہ گھنٹہ دھپے پھر لیا کر، کپڑے دھوتا۔ میں نوکری تے نہ جاواں، تیرا خیال میں دھپے پھردا رہواں؟ میں لگا وی نوکری والا۔ چنگا بندہ بئی توں استری صحیح کرنی آ، اوہنوں کر، جے نئیں کرنی آؤندی تے مینوں فٹ کر دے۔ 6 مہینے ہو گئے چکر لاؤن ڈیا ہیگا توں، میں آپ گھر صحیح کر لینی سی۔ لیاؤ دو پیسے دو، نئیں آپاں کردے نئیں ہن تہانوں، تہاڈے سامنے بس چیک ہی کرنا۔ دیو مینوں، میں جاواں تے مینوں جلدی اے۔ تسیں ایداں کرو، جاؤ، میں بچے دے ہتھ نال کر کے تیار تے کرا دینا تہاڈے۔ او نئیں، بچے نے کتھے گھر اپڑدا پھرنا، میں لے کے جانا واں بھائی، بچے ہتھ نئیں، مینوں بچے تے کسے تے اعتبار نئیں، سارے تے جھوٹے اکٹھے کیتے توں۔ نئیں، چھٹی تے اج گئے آ۔ او تدے ہی توں اج ایتھے آ، نئیں تے توں ایتھے نئیں سی ہونا۔ عید دیاں چھٹیاں، کم بہت سر چڑھیا، بچے گئے اپنے پنڈ توں، کہندے جانا استاد جی۔ میں فیر چھٹیاں دے دتیاں دو، میں چلو کوئی نئیں۔ میرے پکھے دا کی کیتا وا؟ پکھا میرا کتھے گیا وا؟ پکھا دا؟ آہ لگدا میرا لاتا وا۔ تہاڈا اے؟ ہیگا تے ایہہ تھلے سیگا بیڈ پکھا تے ایہنوں توں چھت والا بناتا وا۔ تہاڈا نئیں گا ایہہ؟ تے میرے پکھے دا بنا کے دتا توں، ایہنوں چھت والا بناتا۔ چھت والا ہی آ، ہور کی آ؟ اوہ چھت والا نئیں سی بھائی، میں تھلے فرشی پکھا دے گیا، کیہڑا سارے خاندان نوں وا دیندا سی ایں۔ خاندان نوں وا دیندا وا، تے تیرا کی صلاح ہوئی؟ ایہہ بھائی، ایہہ توں بھل گیا، پکھا چھت والا ہی سی تیرا۔ اوئے، اوہ ساریاں نوں دیندا سی، ہن میں ایہنوں لے جاں تے ساریاں دے مگر مگر جاواں ہوا دین نوں۔ ہوا دئی رکھے۔ کلے کلے نوں دیواں۔ پکھا ایہہ ہی آ بھائی تہاڈا۔ پکھا ٹھیک ہو گیا، میں فیر لاتا، مینوں کی اوتھے مسئلہ۔ ہن پکھے دا کی کرنا؟ ہاں جی؟ استری تہاڈی چلدی۔ استری میری توں بھائی شاپر چ پا دے۔ او چیک ایہدا کی کرنا، مینوں سمجھ نئیں لگن ڈئی۔ توں ایہنوں کھلارتا پھڑ کے توں، ایہہ تے کباڑیے نے وی نئیں لینی ہن۔ تسیں پیسے دیو نا مینوں جیہڑے بندے آ، تے میں کریے آپاں۔ توں ایہنوں چھڈ، کم سارے کردا رہنا، توں چھڈ دے ایہنوں۔ آہ میری استری پا شاپر چ، میں کسے ہور نوں چیک کروا لینا۔ او یار، کم جے اک دکان توں کرائی دا ہوندا وا، تسیں کیہڑے کم توں پئے آ؟ اوہ نئیں مسئلہ کوئی وی۔ پکھے نال کی کرنا تسیں؟ پکھا بھائی توں میرا لاہ دے کداں دا وی آ، میں آپے کسے ہور دن صحیح کروا لوں گا۔ آہ توں مینوں پا دے شاپر چ۔ بس جی تیار پئی آ۔ او ایہدا کی تیار آ، توں کھول لئی آ، ایہہ تے کباڑیے وی نئیں خریدنی، اوہنے کہنا میں ایہنوں کی کرنا۔ ایہدا کسے الیکٹریشن چیک کرا لو، استری تہاڈی تیار پئی آ جی بالکل۔ او ایہدا کی تیار آ ساری؟ توں ایہدا تے دھنیا دیندے آ سبزی دے نال، کداں توں ایہہ کھلاری آ۔ پورے دیر ہی تے تہانوں دے دینی آ اسیں۔ تیار آ استری، بالکل تیار، تہاڈے سامنے آ، ویکھ سکدے تسیں، آ ویکھ۔ بالکل تیار پئی استری۔ او ایہدا تیار کی آ؟ توں لگدا کھول لئی، ملنی نئیں آ رہی تینوں، صرف توں ایہنوں فٹ کر دے۔ مینوں شاپر چ پا دے، میں کسے اودھروں سیٹ کروا لینا۔ کیہڑا بیوقوف ایہہ چ بیرنگ پاؤندا؟ توں بچیا سنا وی بھیجیا ای بیرنگ پین والے ایہدے۔ میں بیرنگ تاں اوہی ریٹ لیا وا جی۔ ایہہ نالے تسیں ماڑی موٹی دکان ایڈی دکان بنا لئی آ توں باہروں آ کے ڈائریکٹ ای۔ مینوں سمجھ نئیں لگدی، باہر کہندے ڈاکٹری کردا، ایتھے آ کے توں آہ دکان پا لئی آ۔ تے ایہدے بیرنگ کیہڑا بیوقوف پاؤندا؟ ایہدے استری چ بیرنگ ہوندے آ پہلے۔ بھا جی، بیرنگ ہون گے تاں استری سٹینڈ تے ریڑھوگی۔ صبح دے چار چکر بچہ گھر چلیا۔ بھائی کہہ رہیا ایہدے بیرنگ پینے آ، پیسے دیو۔ بیرنگ کیہڑے استری چ پیندے، مینوں توں دس۔ تہانوں چیک کر دئیے استری۔ اتوں کہندا سی پلگ پینا ایہدا، پلگ ایہدے کتھے لگنا وا؟ آہ ویکھو سٹینڈ تے پلگ جیہڑا۔ توں باہروں آ گیا واں، باہروں آ گیا واں، توں دوائی لکھ کے دے دینا آرام دے نال۔ توں بچے ہتھ بھیجدا وی آہ جیہڑی استری آ، اوہدے بیرنگ پینے آ، اوہدا پلگ پینا وا، اتوں کلمپ اوہدے خراب، اوہ پینے آ۔ اوہ صرف ایتھوں بھورا شارٹ سی، ایتھوں بھورا شارٹ سیگی۔ آہ وے، ایتھوں شارٹ سی بھورا۔ خراب آ ساری ٹکی، جگہ جگہ تے کوئی کرنٹ پؤ گے نیانے۔ اوہ بھورا شارٹ سیگی، آہ وے، ایتھوں شارٹ سی بھورا۔ خراب آ ساری ٹکی، جگہ جگہ تے کوئی کرنٹ پؤ گے نیانے۔ اوہ توں تار پا دینا، 150 روپے دی تار پینی سی، ساری استری دا بیڑا غرق کرتا توں۔ 500 دو نا مینوں۔ تے باقی حساب فیر جو استری میں اوہ 500 دے کے فیر تیرے نال حساب کرنا پؤ۔ آہ تے تسیں استری کھلائی اے، تسیں کیہڑا بچے دا فیڈر لے کے جو لین آئے آ کہ اگے لاؤن والا جیہڑا ہوندا وا سامان۔ کمال ہو گئی تہاڈے والی، استری کھلی آ۔ او بھائی استری توں بھائی شاپر چ پا دے، تیار آ، ایہناں نوں پا دے، میں لے جانا واں۔ چلو، تہاڈی موج آ۔ پا دے، پا دے، شاپر چ پا دے۔ ویکھ لو جے کراؤنی آ تے۔ او نئیں، نئیں بھائی، تیرے لو رج گیا کہ ایتھوں ودھ ہونا ای اگے جا کے، میں کہن ڈیا، ویکھ لو جے تہاڈا موڈ بندا نا جی۔ من گیا وی ایہہ وی کاریگر، استری چ بیرنگ پیندے آ۔ کل نوں تینوں کہوں گا وی ایہدی ٹیوب بدلنی پینی آ، پرسوں نوں کہوں گا نئیں بھائی ایہدے رم پسٹن ہون والے آ، تیرے تے۔ او بھائی استری ساری دے دو، مہربانی۔ آہ میرا سامان رکھ لیا استری، تسیں پتہ نئیں کتھوں کاریگر ہو گئے آ، پیسے سارے ایداں ای پورے کر لینے آ۔ استری ہے ای نئیں میری لگدا اے۔ بھا جی، استری تار کتھے گئی ایہدی؟ تار آ۔ تار دیو جناب۔ او تھلے بھلیکھے نال چل گئی، بھلیکھے نال ای ساری دکان بنائی توں لگدا۔ پیسے مینوں دے دے میرے محنت۔ توں ایداں کر، 500 روپے پیسے دے جا میرے۔ اوہ کاہدے؟ محنت آ یار آئی ایہدے اُتے، کمال ہو گئی۔ او توں ساری استری دا بیڑا غرق کرتا، تینوں محنت دواں 500 روپیہ۔ ٹھیک کرا لو جاں گل اک ای مک کے جاؤ میرے۔ ٹھیک کر دے ایہنوں فیر، میں کہن تے ڈیا کر دے ایہدے۔ تے میں تے کہنا بچے ہتھ گھلا دوں گا، کم آیا پیا اوہناں دا واشنگ مشین دا۔ اوہ وی کھول لئی لگدا، ملنی نئیں آ رہی تیرے کول۔ اپنا آ گئی اے، میں کر کے تے دے دینی اوہناں نوں۔ چل ٹھیک آ، فیر بچے ہتھ بھیج دوں گا۔ بچے ہتھ آ جوگی۔ ایہہ تیرے وس دی گل نئیں کہ توں باہر ڈاکٹری کردا، ٹھیک۔ دے دو نا جی 500 روپیہ۔ 500 روپیے دی ایہہ صحیح کردی اے تے توں کنے چ رکھوں گا 500 روپیہ لا کے؟